محبت کر خدا سے، خدمت کر اس کے بندوں کی، خدا مل جائے گا تجھ کو، دعا لیا کر درد مندوں کی۔ ماشاءاللہ اج دا پروگرام جدے اندر انشاءاللہ خصوصی خطاب، واضح خوش بیان، شیریں زبان، خطیب ذیشان، خطیب عالی شان حضرت مولانا ابو بکر معاویہ حفظہ اللہ، اور فاضل نوجوان حضرت مولانا قاری محمد عثمان ساجد صاحب، انشاءاللہ انہوں دے تفصیلی بیانات ہوں گے۔ چند منٹ تساں احباب دے سامنے کتاب و سنت دی روشنی اندر انشاءاللہ چند باتاں عرض کروں گا۔ اسلام ایک سچا اور سچا دین ہے جو انساناں دیاں ضروریات نو، مجبوریاں نو جاندا، پہچاندا اور سمجھدا۔ اسلام لوگاں واسطے آسانیاں چاہندا ہے اور لوگاں نو مشکلات تو بچاندا ہے۔ پلیدگی تو نفرت کردا ہے، نفرت دلاندا ہے، پاکیزگی دی دعوت دیندا ہے، نقصان دے کماں تو منع کردا ہے اور مفید کماں دا حکم دیندا ہے، ترغیب دلاندا ہے، اچھے کام کرن دا حکم دیندا ہے اور برے کام کرن تو منع کردا ہے۔ الغرض دین اسلام لوگاں واسطے بہت زیادہ ہمدرد اور خیر خواہ ہے، ہر لحاظ نال ہمدرد اور خیر خواہ ہے، بلکہ دنیا دے اندر جتنے مذاہب نے سب تو زیادہ خیر خواہ انساناں دا وہ دین اسلام ہے۔ چند منٹ انشاءاللہ گفتگو کرنی ہے۔ لوگاں لی آسانیاں پیدا کرو، تسی لوگاں لی آسانیاں کرو گے، میرا پروردگار تواڈے لی آسانیاں کرے گا۔ جے لوگاں لی مشکلات کھڑیاں کرو گے، کسے نو پریشان کرو گے، کسے اگے گڑا کھودو گے، یاد رکھیا جے اس گڑے اندر خود کھودن والا ہی ڈگدا ہے، اللہ دے اگے بڑیاں مشکلات کھڑیاں کردا ہے۔ جیڑا لوگاں لی مشکلات کھڑیاں کردا ہے، آؤ پروردگار لوگاں لی آسانیاں چاہندا ہے، او دا محبوب نبی لوگاں لی آسانیاں چاہندا ہے، دین اسلام لوگاں لی آسانیاں چاہندا ہے، اور انسان دی فطرت بھی آسانیاں پسند کر دی ہے۔ پروردگار عالم نے قرآن پاک اندر بڑے قانون بنائے، ایک گل یاد رکھ لو، ہر مسئلے دا حل مشکل تو مشکل بھی ہے تے آسان تو آسان بھی ہے، انہوں چاہے مشکل طریقے نہ حل کر لو تے چاہے آسان طریقے نہ حل کر لو، لیکن پروردگار عالم مشکلات نو پسند نہیں کردا، آسانیاں نو پسند کردا ہے۔ میں تے اجنا حضرت مولانا علامہ طارق ضیاء صاحب نے ویکھ کے نا ذہن بنایا سی کہ اج گفتگو انہاں دی سننی ہے، انہاں دا خطاب ہوئے، لیکن انہوں نے خطاب کیتا نہیں بلکہ وہ سٹیج سیکٹری بن گئے۔ اللہ پاک انہوں دی محبت قبول فرمائے، ساڑھے واسطے بہت قابل احترام نے، اللہ پاک
صحت نہ تندرستی نہ لمبی عمر عطا فرمائے۔ اور ماشاءاللہ مولانا ابو بکر معاویہ صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے، انشاءاللہ تھوڑی دیر تو بعد انہوں دا خطاب شروع ہو جائے گا۔ ذرا دل لا کے ایویں 2-4 منٹ، زیادہ لمبی گفتگو میں نہیں کرنی، ایویں انہوں دے آن تک انشاءاللہ 2-4 باتاں عرض کرنیاں نے۔ ملک دے صدر تو لے کے تے چھوٹے جے ادارے دے چپڑاسی تک اس سبق کے لوکاں نو پریشان نہ کریا کرو، لوکاں کے تنگیاں مصیبتاں دے پہاڑ نہ کھڑے کریا کرو، جیڑا کام ہون ہوندا ہے وہ فوراً کر دو، اے نہیں ایویں بلا وجہ کل نو آیا جے پرسوں نو آیا جے ہے لوگاں کے مصیبتاں پریشانیاں مشکلات کھڑیاں کرنا بڑا بڑا گناہ جے، اللہ اس چیز نو پسند نہیں کرتا۔ رب آندا تسی آسانیاں کرو گے لوکاں لئی، میں تواڈے لئی آسانیاں کراں۔ حکومتاں ویکھو نا، جیڑی بھی حکومت آئی پھس گئی، جیڑی بھی آئی پھس گئی، روندے نے، لوگاں واسطے اچھی سوچ ہی نہیں رکھ دے، انہاں نوں آ کہ اسی پیسہ کیویں کھچنا۔ قانون ساز اداریاں نوں سب تو پہلے اپنی عوام دے بارے فکر ہوئے، عوام واسطے مشکل تے نہیں تے جے جان بجھ کے عوام لی مشکل کھڑی کرے، یاد رکھو میرے محبوب دی بد دعا جی انہاں لوگاں لئی، یا اللہ جیڑا میری امت واسطے مشکلات کھڑیاں کرے، اللہ تو او دے واسطے مشکلات کھڑیاں کر دے۔ اللہ نے قرآن پاک قانون بنائے نے امن واسطے، سکون واسطے۔ ویکھو نا، قتل دا بدلہ قتل دا بدلہ اللہ انساناں دیاں مجبوریاں نو سمجھدا ہے، انساناں دیاں ضروریات نو سمجھدا ہے۔ قتل دا بدلہ قتل، یا اللہ بعض دفعہ مجبوری بن جاندی ہے، مثلا ایک بھرا دوجے نو قتل کر دیندا ہے، ماں باپ واسطے مجبوری بن گئی، ایک تے قتل ہو گیا تے دوجا ہن قصاص وچ قتل کر دئیے، اینو جیلے سٹ چھڑیے، ماں باپ نہیں آکھے گا چلو اے دے کولو غلطی ہو گئی تے ہن اے تے بچ جائے۔ قانون اللہ دا انجی ہے، لیکن اللہ نے آسانیاں رکھیاں نے، فرمایا مجبوری بن گئی ہے تے میں اللہ نو پتہ انساناں دیاں مجبوریاں دا، تسی انج کرو نا دیت والا معاملہ کر لو، ہے آسانی نکل آئی، دیت بھی نہیں، یا اللہ بھی بڑی مجبوری، اینی طاقت نہیں، فرمایا پھر معافی والا معاملہ تے ہے، وارث معاف کر دین گے تے میں پروردگار بھی معاف کر دیا، ہے آسانیاں والے معاملے۔ پروردگار عالم نے قرآن پاک وچ بڑے قانون بنائے، لیکن آسانیاں رکھیاں نے انساناں دیاں مجبوریاں دے تحت۔ ویکھو نا، رمضان المبارک دے روزے نے فرض لازم نے رکھنے ہیں، زندگی میں رمضان المبارک آ گیا تے روزے رکھے، یا اللہ کوئی مجبوری بن گئی ہے، بیمار ہو گیا بندہ، سفر تے جانا پہ گیا، فرمایا میں رب تواڈے لیے تنگیاں اور مصیبتاں والے یا مشکلات والے قانون نہیں بنائے، میں تواڈے لیے آسانیاں رکھی۔ فرمایا رمضان گزار کے رمضان تو بعد اپنی گنتی پوری کر لو، لازم نہیں کہ بیماری دی حالت میں بھی روزہ رکھے، آسانی اللہ دی۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون۔ فرمایا
رمضان المبارک دے روزے فرض نے جڑا بندہ روزہ رکھے گا میں او دا بدلہ انہوں جنت دے دیاں گا جڑا بندہ روزے نہیں رکھے گا اللہ دا نام فرمان تے باغی ٹھہرے گا اور او دی سزا جہنم ہے اے میرے پروردگار تو انساناں دیاں مجبوریاں نو جاننا بندہ بیمار ہو جائے یا سفر تے جانا پہ جائے فرمایا میں رب نہیں آندا کہ لازم سفر وچ روزہ رکھو میں نہیں آندا کہ لازم تسی بیماری دی حالت وچ روزہ رکھو اے میرے پروردگار دی وجہ کی ہے فرمایا یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر فرمایا پروردگار عالم دا اعلان جے فرمایا اللہ لوکاں لی آسانیاں چاہندا ہے رب تنگیاں نہیں چاہندا رب آسانیاں چاہندا ہے او مسلماناں جدوں میرا پروردگار آسانیاں چاہندا ہے تو کیوں نہیں لوکاں لی آسانیاں کردا رب لوکاں لی مشکلات نہیں پسند کردا فرمایا یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ایسے دیکھ پروردگار دی گل ہے قرآن پاک وچ کئی قانون اللہ پاک نے بیان فرمائے نے لیکن نال نال لوکاں دیاں مجبوریاں لوگاں دیاں ضروریات نو مد نظر رکھ دیاں آسانیاں والے معاملے فرمائے نے لیکن جدوں گل آئی میرے تے تیرے پاک نبی کل کائنات دے سردار نبی تاجدار مدینہ سرکار مدینہ میرے تواڈے سینے دی ٹھنڈ اکھاں دا نور تے دل دا سرور نبی کل کائنات صلی اللہ علیہ وسلم دی میرا نبی تے بڑے نرم دل والا میرا نبی تے سہولتاں قائم کرن والا میرا نبی تے لوکاں لی آسانیاں کرن والا بلکہ میں حدیث پاک اندر پڑھے آئے رب دے پاک نبی صلی اللہ علیہ وسلم بہت سارے کام ایسے نے جڑے صرف اس وجہ تے نہیں کیتے میری امت تے فرض نہ ہو جائے میری امت تے مشکل نہ ہو جائے میری امت تے بوجھ نہ بن جائے بلکہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابہ اگر میں مشقت نہ سمجھدا تے میں ہر نماز دے نال مسواک کرنا لازم کر دیندا میں حکم دیندا فرمایا لیکن میں اس گل نو سمجھنا کہ تے لوکاں لی مشقت نہ بن جائے لوکاں لی بوجھ نہ بن جائے بہت سارے مسئلے ایسے نے آ مسلمانہ میرا نبی تے لوکاں لی نرمیاں کرن والا سہولتاں کرن والا آسانیاں کرن والا بلکہ اللہ دے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن جماعت کروائی ہے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نواندے نے اے میرے صحابہ میں جدوں جماعت کروان لگنا میرے دل وچ ہوندا ہے اج میں لمبی جماعت کرواواں اج میں زیادہ تو زیادہ قرآن پاک دی تلاوت کراں فرمایا پچھوں کسے بچے دے روم دی آواز آ جاندی ہے فرمایا میں نماز چھوٹی کر دینا کتے اس بچے دے باپ تے مشقت نہ ہوئے تکلیف نہ ہوئے میرا بیٹا رو رہا ہے جلدی کرے جلدی ہوئے جماعت ختم ہو جائے فرمایا کتے دی والدہ تے مشقت نہ ہوئے میں محمد فوراً جماعت چھوٹی کر دینا میں تلاوت ختم کر دینا میں قربان جاواں اتنا رحیم نبی تے شفیق نبی میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی لوکاں لی آسانیاں کیتیاں نے ساری زندگی لوکاں لی سہولتاں کیتیاں نے لوگاں دے سہارا بن کے بخایا ہے آؤ نہ میرے محبوب پیغمبر فرماندے نے او مسجداں وچ جماعت کروان والے ہو نمازاں پڑھان والے ہو فرمایا جدوں بھی جماعت کرواؤ چھوٹی جماعت کروایا کرو اذا صلی
أحدكم للناس فليخفف فإن فيهم الضعيف والسقيم والكبير وإذا صلى أحدكم لنفسه فليطول ما شاء. فرمایا جدو لوکاں نو جماعت کرواؤ چھوٹی جماعت کروایا کرو. اللہ دے پاک پیغمبر جی کی وجہ ہے آپ فرماندے نے پیچھے جماعت وچ بڈھے بندے بھی کھڑے ہوندے نے, پیچھے جماعت وچ بیمار بندے بھی کھڑے ہوندے نے, پیچھے جماعت وچ کمزور بندے بھی کھڑے ہوندے نے. اج تو 1450 سال پہلے میرے محبوب پیغمبر نو اس مسجد دے نمازیاں دا کنا خیال ہے. او لوکاں لی مشقت نہ کھڑیاں کرے آجے, لوکاں واسطے مشکلات نہ کھڑیاں کرے آجے. سونے محبوب پیغمبر فرماندے نے کسے بڈھے کمزور بیمار بندے تے تکلیف ہوئے میں محمد نو برداشت نہیں, کسے دی تکلیف میں محمد دی طبیعت گراں گزر دی ہے. آ دوستا مسلمان ذرا غور تے کرنا کیڑا نبی ہے جس نبی دے بارے پروردگار عالم دا اعلان ہے. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. فرمایا تکلیف توانوں ہوندی ہے, مشقت تواڈے واسطے, پریشانی تواڈے واسطے, دکھ مصیبت تساڈے تے. فرمایا میں محمد دی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی طبیعت گراں گزردا ہے. او موڑ کھنڈے دیا مسلمانا اگر تینوں تکلیف پہنچے میرے پیغمبر دی طبیعت گراں گزردا ہے. کیسا پیر و مرشد ہے, کیسا رہبر ہے, کیسا رہنما ہے. آج تو 1400 سال 1450 سال پہلے میرے محبوب پیغمبر فرماندے نے وہ قیامت تک دے مسجداں وچ جماعت کروان والے اماموں فرمایا جماعت چھوٹی کروایا جے تسی لمبی جماعت کرواؤ گے میرے کلمہ پڑھن والے ضعیف العمر بڈھے بندے فرمایا انہاں نو تکلیف ہوئے گی میں محمد نو برداشت نہیں. فرمایا بیمار بندے انہاں نو تکلیف ہوئے گی میں محمد دی طبیعت گراں گزرے گی. کیسا عظیم نبی ہے, کیسا رؤوف نبی ہے. او مسلمانہ غور تے کرنا ایسا نبی رب کائنات دی قسم ہے ایویں تے دنیا نعرے نہیں مار دی پئی, دنیا مخالف بھی ہے غیر مسلم مخالف ہے. میرے نبی دی قدر دا انہاں نو پتہ نہیں پہچان نہیں تعارف نہیں, لیکن میں قربان جاواں جنہاں نو تعارف نبی پاک دا ہے پتہ کی آندے نے میرے ماں باپ اس سوہنے تو قربان ہے, میرے بہن بھائی اس سوہنے تو قربان ہے, میری برادری قربان, میرے رشتہ دار قربان, میرے عزیز و اقارب قربان, حتیٰ کہ میری جان قربان ہے. وہ کیسا نبی ہے جس نبی دے بارے پروردگار عالم دا اعلان ہے وما ارسلناک الا رحمت للعالمین. نعرہ تکبیر, اللہ شان مصطفیٰ زندہ باد, حضرت مولانا طاہر ثاقب صاحب زندہ باد, اللہ زندہ باد. آپ مسلمانہ میں عرض کرنا پروردگار لوکاں لی آسانیاں پسند کردا ہے, میرا نبی لوکاں لی آسانیاں پسند کردا ہے. ایک گل پلے بن کے لے جا جیڑا لوکاں لی مشکلات کھڑیاں کرے گا میرا پروردگار او دے لی مشکلات کھڑیاں کر دے گا. جیڑا کسے لی گڑا کھو دے گا او دے وچوں آپ ڈگ پے گا. او میں اس سونے نبی پاک دے ترانے کیوں نہ پڑھا
جیڑا آج 1400 سال بعد پیدا ہون والے علی بھی نرمیاں کر گیا آسانیاں کر گیا حضرت صاحب نے جدو نبی پاک دا فرمان سن لیا لمبی جماعت نہیں کروائے گا قاری صاحب نے جدو میرے محبوب پیغمبر دا فرمان سن لیا ہے لمبی جماعت نہیں کروائے گا کیوں سونے نبی پاک دا فرمان ہے اینا مقتدیاں دا خیال رکھنا ہے او میں کیوں نہ ترانے پڑھا سونے نبی پاک دے میں کیوں نہ گیت گاواں کیوں نہ شانہ تعریفاں بیان کرا سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا کیوں بھی ترانے پڑھنے چاہیے دینے کہ نہیں ہے ایڈا پیارا نبی اتنا عظیم نبی گل لمبی ہو جائے گی میں گل مکاواں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جی ایک دن واز کر رہے نے تبلیغ کر رہے نے دین دیاں گلاں سنا رہے نے صحابہ بیٹھے نے میرے تواڈے سینے دی ٹھنڈ اکھاں دا نور تے دل دا سرور نبی کل کائنات صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو دین دیاں گلاں سنا رہے نے نبی پاک دی صحابہ دی مجلس ختم ہو گئی ایک آدمی اٹھیا مسجد دے کونے میں جا کے انہیں پیشاب کرنا شروع کر دیتا ہے صحابہ جلدی دے نال اٹھے صحابہ بڑے غصے دے نال اٹھے قریب سیکے دے گریبان تو پکڑ لیں انہوں مارنا شروع کر دیں لیکن میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جدو اپنے صحابہ دا غصہ ویکھیا آپ نے صحابہ نو منع کر دیتا فرمایا صحابہ کچھ نہ آکھو مارو نہ چھڑکو نہ فرمایا انہوں کچھ نہ آکھو مسجد میں پیشاب کر لین دیو مسجد اندر بندہ پیشاب کرن لگ پیا عربی بندہ دیہاتی آدمی پنڈ دا آدمی میرے محبوب پیغمبر نے صحابہ نو روکیا فرمایا کچھ نہ کیا جے انہوں ماریا جے نہ انہوں چھڑکیا جے نہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آواز سن کے صحابہ ٹھہر گئے رک گئے اتھے ہی کھڑے ہو گئے آپ نے فرمایا صحابہ سنو فَإِنَّمَا بُعِثْتُم مُيَسِّرِينَ وَلَمْ تُبْعَثُوا مُعَسِّرِينَ فرمایا میرے صحابہ تو انو اللہ پاک نے آسانیاں کرن والا بنا کے بھیجے تواڈیاں خوبیاں تواڈیاں ڈیوٹیاں تواڈیاں ذمہ داریاں لوگاں لی مشکلات کھڑیاں کرنا نہیں بلکہ تواڈیاں ڈیوٹیاں لوگاں لی آسانیاں کرنا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ جدوں پیشاب کر لے ادو تے پانی دا ڈول بہا دے آجے جگہ صاف ہو جائے گی ٹھیک ہو جائے گی میرے محبوب پیغمبر نے اس آدمی دیہاتی نو ہی بلا لے آئے دیہاتی نو بلا کے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اور میرے پیارے صحابی گل سن لا مسجداں پیشاب کرن واسطے نہیں بنائیاں گئیاں فرمایا مسجداں بنائیاں جاندیاں نے مسجداں میں اللہ دا ذکر کیتا جائے قرآن پاک دی تلاوت کیتی جائے مسجداں میں اللہ دی عبادت کیتی جائے ساڑی مسیدے کو انجدہ بندہ پھاس جے صحیح چھوٹا پیشاب کتے رہ گئے مار مار وڈا بھی کٹ دینے گے دو چار بابے دے ہر مسیطے نا بڑے سخت ہوں دینے جڑے کھنگڑ بھی کسی نو نہیں دیندے اور نئی مسیطہ وچ نرمی کرو جنی کیتی یہ دے نالوں وڈا جرم کیڑا جی مسجد وچ پیشاب کرن لگ پیا بند لیکن میرے محبوب نبی نے انہوں بھی کچھ نہیں کیا مسیطاں کسے نو کچھ نہ آکھیا کرو لوکاں لئی آسانیاں پیدا کرو مشکلات نہ کھڑیاں کریا کرو اینے دب کے جے کسے کو غلطی ہو جائے اور پھر دو چار بابے اور جناب گل ہی نہیں چھوڑ دے جنی دیر و نماز پڑھ دے او پھر آؤں ہی نہیں مسیطے انج نہ کریا کرو لوکاں لی آسانیاں کریا کرو اللہ کے دعائے خطیب ماشاءاللہ سارے پہنچ گئے نے اللہ کے دعائے اللہ کتاب و سنت سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین